حضرت امیر معاویہ سرکار دی گل سنا رب دے نال سبحان اللہ حضرت معاویہ سرکار تے جدوں یہ وقت آن لگا ہے ہر کسے دے آنا جو ہویا ہاں جی بزرگ فرماندے نے دانے چکی واسطے بنے نے ہاں جی انہاں آنا ہی آنا وے ہر بندہ موت واسطے بنے آنی آنی ہے بھاویں لکھ آب حیات پیویں ایک دن موت آ کے رہنی ہے صدقے جاواں حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ سرکار تے جدوں وقت آیا آپ فرماندے نے بیلیو مینوں اٹھا کے بہا دو ہاں جی انہاں اٹھا کے بہا دیتا پھر اللہ دا ذکر شروع کر دیتا تسبیح شروع کر دیتی رب دی تقدیر شروع فرما دیتی پھر فرمایا الان تذکر ربک یا معاویہ بعد الانحطام والانحطام علی کان ذلک وقت الشباب قصیر زمان وبقا حتی لا بقاء حضرت معاویہ سرکار اٹھ کے بیٹھ گئے پھر فرماؤ تسبیح اللہ دی ذکر کرن لگ پے تے نال فرماوندے نے او معاویہ اپنے آپ نو فرماوندے نے معاویہ جدوں ہن ہڈیاں منڈے وکھرے وکھرے ہون دا ویلا آیا جدوں دنیا تو جان دا ویلا آیا ہاں جی اے معاویہ جدوں ختم ہون دا ویلا آیا ہن رب نو پیا یاد کرنا ہے پہلوں بھلائی رکھیا ہاں جی جڑے ہمیشہ قدم قدم تے رب نو یاد رکھدے سن پھر بھی اپنے آپ نو آندے نے ککھ نہیں او کیتا ہاں جی اس واسطے حضرت میاں صاحب رحمت اللہ علیہ فرماوندے نے انہاں دی صفت ہوندی ہے راتی زاری کر کر روویں تے نیند اکھاں تھی دھوندے او راتی زاری کر کر روویں یار نیند اکھاں تھی دھوندے او فجری آگل ہار صداواں تے سب تھی نیویں ہوندے میں پہ ہوں نے اللہ دی بارگاہ دے اندر صدقے جاواں خدا دے بندے ہاں جی سیانے فرماندے نے جیڑی ٹہنی نو پھل لگا ہوئے سر جھکا کے رکھ دیے خالی ہمیشہ آکڑی کھڑی ہوندی ہے ایمان دا پھل جو سی اللہ دی معرفت دا پھل سی تاں جھکے کھڑے نے رب سونے دے اگے ہاں جی فرماندے نے او بیلیا امام معاویہ ہن پیا ترونا میں اللہ دی ذکر تسبیح پیا کرنا ہے پہلو رب نو بھلائی رکھیا ہی ہاں جی صدقے جاواں اپنے عربی دے اندر 2 شعر پڑھے ادو بعد اپنے پتر نو فرمایا پترا مہربانی کری میں جان لگا او فلانی باری دے اندر فلانی تھان دے اوتے میں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دا ایک کپڑا مبارک رکھیا ہویا وے میں تیرے سامنے عبارت پڑھ کے عرض کرنا وا آپ سرکار نے فرمایا یا بنیا اذا وفا اجلی فحمد الى المنديل الذي في الخزانه فان فيه ثوبا من ثياب رسول الله وقراذا من شعره واظفاره فجعل الثوب مما يلي جسدي وجعل اكفاني فوقه وجعل قراذه في فمي وانفي وعيني فإن بقي شيء فهذا فإذا جعلتموني في قبري فخلوا معاوية وأرحم الراحمين. آپ نے فرمایا پترو میں فلانی باری وچ ایک رومال رکھیا اس رومال دے اندر ایک کپڑا جو رسول اللہ دا رسول اللہ سرکار دا میں کپڑا مبارک رکھیا ہوا ہے وقراذا من شعرہ آپ سرکار دے وال مبارک کٹے ہوئے تھوڑے جے میں رکھے جے واظفارہ آپ دے نہ مبارک میں رکھے ہوئے جے او میرے پترو ان کریم یاد رکھی جدوں میں مر جاواں مینوں پہلو کفن واسطے میرے جسم دے نال جڑا کپڑا لاویں او رسول اللہ دا لاویں اتنے کپڑے ہور چڑھاوی کفن اتنے بعد دیوی تاکہ میرے جسم دے نال مدنی سرکار دا کپڑا مبارک لگا ہوئے اور جڑے وال مبارک نے نہ مبارک نے وہ میری اکھاں وچ پاوی میری نک دیاں ناساں وچ رکھ دیوی میرے نک دے اندر رکھ دیوی او پترو تے مینوں جا دفن کریا جے دفن کر کے تے ارحم الراحمین نو تے مینوں پھر چھوڑ دیا جے پھر او جانے اوندا کم جانے توجہ نال سبحان اللہ
اتنے ایک گل بھی نال سمجھاوا ہے صحابی حضرت امیر معاویہ سرکار اور یہ گل جڑی ہے امام غزالی الاحیاء دے اندر بھی غالباً لکھی ہے احیاء شریف جلد نمبر 4 صفحہ نمبر 464 دے اوتے امام غزالی نے گل لکھی ہے اور جڑی سامنے کتاب العاقبت محدث عبد الحق اشبیلی رضی اللہ تعالیٰ عنہ دی جویں امام بخاری بڑے حدیث دے حافظ سن ایویں دے اے امام حافظ حدیث گزرے نے بڑے بڑے محدث گزرے نے آپ سرکار نے کتاب العاقبت 65 جلد دے اندر ایک واقعہ لکھیا ملا علی قاری رحمت اللہ تعالی علیہ نے شرح مشکات دے اندر لکھیا ہوئے شیخ عبد الحق محدث دہلوی رحمت اللہ علیہ سرکار نے اشیات اللمات شرح مشکات دے اندر لکھیا ہوئے ہاں جی جناب حضور سرکار دے صحابہ دی سیرت لکھن والے جن امام نے امام ابن الاسیر جزری نے اس الغابہ دے اندر لکھیا ہوئے حضرت سیدنا ابن حجر اسقلانی شارح بخاری رحمت اللہ علیہ اے گل سرکار دی اپنی کتاب الاصابہ فی تمییز الصحابہ دے اندر لکھی ہے حضرت امام ابن عبد البر محدث نے یہ گل اپنی کتاب ہاں جی اپنی کتاب الاستیعاب دے اندر لکھی ہے سارا کچھ فقیر دے کول موجود ہے او مدنی دیا نبی سرکار دے ناخن مبارک اپنی اکھاں وچ رکھاندے نے ہاں جی برکت پہ لیندے نے وسیلہ پہ بناندے نے کپڑا مبارک اپنے جسم دے نال پہ لاندے